تھوڑا جہا محبت کا ثبوت دو، صرف گپو ٹیشن بند رکھو، اگے تسی مارا دی محفل اگے بھی میں اٹینڈ کرنا، چاچے نیف دے میں گھر دا جی ہاں، میں انہاں نوں اپنے چاچے میرے چاچا ہے تے بڑا محبت ہے انہاں نال، رشتہ ہے، تھوڑی دیر دی حاضری لمبا چوڑا کام نہیں، تے آپس وچ گپاں تسی مارو نا تے پھر بندے دی توجہ جڑی ہٹدی ہے۔ میں جدوں پیر مشتاق دی گل شروع کراں نا اپنے ابے دی، میں تانوں کھلی گارنٹی دینا، حالانکہ میرا باپ اس قابل ہے کہ میں اودی گل اس محفل وچ کر سکنا، بہرحال میں جدوں میاں شروع کراں تسی چپ کر کے بے شک سارے اٹھ کے دیکھاں تے اڈالے ہو جاوے۔ میں ایک جملہ بھی شکوے دا نہیں بولاں گا، جدوں آمنہ دے لال دی گل کریے تے اللہ دے پیارے حبیب دی گل کریے، اے ساری موج مستی، ساریاں بہاراں، روپیہ پیسہ، اے سارا کچھ دنیا دا مال ہے، لیکن اے صدقہ ہے مصطفیٰ دا، تے ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ ہوں کوئی بندہ گل کرتا مینو میاں نگے آیا تو بھاویں کوئی میرا بیلی ہویا چوری وارس رگڑیا جائے گا، تو بندہ دے وچ تسی کہو گے کہ پیر میاں کے ایک دوست ناراض ہوندے نے بھی میاں وعدہ کر لیندا ہے، پر مینو موقع نہ دیو وعدہ کرن دا، تے گل میری محبت نال 10-15 منٹ سن لو، اس تو بعد اپاں ختم کرنا۔ ایک واری کہو سبحان اللہ، جے من دے وچ پلی نمازاں دا کی فائدہ، تیریاں پڑیاں نمازاں دا کی فائدہ، جے من دیاں صدف صفائیاں نہیں تیریاں پڑیاں نمازاں دا کی فائدہ، تیریاں پڑیاں نمازاں دا کی فائدہ، جے من دیاں صدف صفائیاں نہیں جند مکدی مکدی مک چلی، اجے مکیاں یار جدائیاں نہیں، بیٹھے ہاں وچ اڑی کرام، دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل والا دی حمد و ثنا حضور پر نور نبی کریم رؤف رحیم علیہ الصلوۃ والسلام دی پاک ذات تے ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد جو آیا کریمہ پڑھنے دا شرف حاصل کیتا، اللہ لم یزل دی پاک بارگاہ دے اندر دعا کراں گا مالک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، تانوں سن کے تے مینوں سنا کے اللہ سانو ساریاں نوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان دا جلسہ محفل میلاد مصطفیٰ میرے بڑے ہی پیارے چاچا جی محمد حنیف صاحب انہاں دے بیٹیاں نے سجایا، اللہ کریم انہاں دے رزق حلال دے اندر ہور زیادہ برکتاں عطا فرمائے، اچھی کہہ دیو آمین۔ تسی دوست اپنا کام کار چھڑ کے آئے ہو، اللہ ہر قدم دے بدلے تھوڑیاں مشکلات دیاں آسانیاں عطا فرمائے، کہہ چھڑو آمین۔
جو آیا کریمہ پڑھن دا شرف حاصل کیتا. اللہ نے قرآن وچ فرمایا ورفعنا لک ذکرک، اے محبوب اسی تواڈی خاطر تواڈے ذکر نو بلند کر چھڈیا. ہر آن والی گھڑی پہلے والی گھڑی نالوں لوگ زیادہ محبت دے نال سن نبی دے ذکر دیاں محفلاں نو سجاندے نے. ہر آن والا لمحہ پہلے لمحے تو زیادہ مصطفیٰ کریم علیہ السلام دی ذات دے نال محبت دا لوگ ثبوت دین دی کوشش کردے نے. ہر آن والی آن پہلے نالوں ودھ کے مصطفیٰ دا ذکر اور مصطفیٰ دی شان دے تذکرے لوگ زیادہ تو زیادہ کردے نے. اللہ دا وی یہی وعدہ ہے کہ محبوب ہر آن والی گھڑی تواڈی ذات واسطے پہلے والی گھڑی نالوں بہتر ثابت ہوئے گی. جو آیا کریمہ میں پڑھی اس دا مفہوم ایسی کریمہ کا دی شان دی اکو حدیث پاک اس دا مفہوم بیان کر کے بات نو ختم کراں گا. آمنہ دلال نے 40 سال دی زندگی مکے دے لوگاں دے وچ گزاری. 40 سال دی زندگی تو بعد اللہ دے نبی نے اعلان نبوت فرمایا. مکے دے لوگاں نے اکٹھا کیتا، تواڈے تے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے سارے مکے دے کافراں نو اکٹھا کر کے ایک جگہ تے تشریف فرما ہو کے ایک پہاڑی تے کھڑے ہو کے اللہ دے نبی نے اعلان فرمایا کہ مکے دے کافرو، میں 40 سال دی زندگی تھوڑے درمیان گزاری، کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دس دے وے کہ 40 سال دی زندگی دے وچ کدے میں کسے دے نال ایک جھوٹ بولیا ہوئے. بات توجہ نال سنیا جے، سارے مکے دے کافر، سارے مکے دے سردار اکٹھے نے، سارے نے بیک زبان ہو کے ہاتھ کھڑا کیتا، کہنے لگے محمد تسی 40 سال دی زندگی ساڈے درمیان گزاری، لیکن اسی نہیں ویکھیا کہ تسی 40 سال دی زندگی دے وچ کدے کوئی جھوٹا کلمہ زبان وچوں کڈیا ہوئے. کڈ بھی نہیں سکدے، کائنات دا ہر بندہ ہر ذات جھوٹی ہو سکدی ہے، آمنہ دلال دی زبان وچوں نکلیا آیا کلمہ جھوٹا نہیں ہو سکدا. اور دوسری گل کہ او تے نبی نے کہ جنہاں نے 40 سال دی زندگی دے وچ کدے جھوٹ نہیں بولیا. ہن میں بھی کوئی 35 تو 40 دے درمیان ہاں، تسی سارے نوجوان میرے دوست نظر آ رہے ہو، اپنے گریبان دے وچ جھانک کے ذرا چیک کرو کہ ساڈی زندگی دے وچ کیڑا ایسا لمحہ ہے کہ جڑا اسی جھوٹ تو بغیر گل کردے ہوئیے. کوئی سجن دروازہ کھڑکا دے نا آ کے کہ چوری صاحب ہیں گھر دے وچ، تے میرا کوئی بھی دوست بھائی چوری ارشد دے میں نہ لے دینا، چلو میرا بھائی ہے چھوٹا، کوئی دروازہ کھڑکاوے کہ چوری ارشد صاحب گھرے ہیں، چوری صاحب بھامے بیٹھتے پے ہون، بال نو سکھا تے آکھن بھی پتر باہر جاتے انو آکھ بھی میرا ابا گھرے کوئی نہیں، تے او بندہ مڑ کی بچہ کی آندا ہے، او بھی او جڑا سبق باپ پڑھاوے اوہی باہر جاتے سڑاندا ہے، او جا کے آندا ہے بھی چاچو میرا ابا پہ آندا میں گھرے کوئی نہیں، تے پتر نو بڑا سی آکھیے بھی پتر جھوٹ نہیں بولنا، جب بچہ تواڈے سامنے جدو جھوٹ بولے گا تے اسی اس بچے نو کس منہ دے نال ڈانٹاں گے کہ جدو اسی آپ بچے نو سبق سکھا کے دروازے تے گلاں گے. آمنہ دے لال نے فرمایا 40 سال دی زندگی دے وچ کوئی ایک کلمہ جھوٹ والا انہوں نے ہاتھ چکیا؟ کہنے لگے نہیں. آمنہ دلال تسی آج تک جھوٹ نہیں بولیا. مسلمانہ دے نبی تواڈے تے میرے کریم نبی نے فرمایا 40 سال دی زندگی دے وچ کسے دی حق تلفی کیتی ہوئے، نہ حق کسے دی کسے شے تے قبضہ کیتا ہوئے. سارے کافران نے ہاتھ چکیا، کہنے لگے اسی نہیں ویکھیا 40 سال دے وچ تسی کسے دی حق تلفی کیتی. آمنہ دلال نے فرمایا تسی لوگ میرے کول امانتہ رکھ دے ہو، 40 سال دے وچ کسے دی امانت وچ خیانت کیتی ہوئے؟ اونا سارے نے پھر بیک زبان ہو کے جواب دیتا، کہنے لگے کہ مستہ محمد آمنہ دلال تسی 40 سال دی زندگی دے وچ کسے دی امانت وچ خیانت بھی نہیں کیتی. پھر اللہ دے نبی نے فرمایا بیلیو اگر میری 40 سال دی زندگی دے وچ جھوٹ کوئی نہیں، فریب کوئی نہیں، دھوکہ کوئی نہیں، حق تلفی کوئی نہیں، نجائز قبضہ کوئی نہیں، امانت وچ خیانت کوئی نہیں، سارا کچھ کلیئر اور سچے، پھر جان جاؤ میں رب دا سچا رسول ہاں اور اللہ نے مینوں سارے نبیاں دا سردار بنا کے دنیا تے بھیجا ہے. اللہ نے مینوں اپنا آخری اور سچا رسول بنا کے اس دنیا دے اندر مبعوث فرمایا. او لوگ جڑے 2 منٹ پہلے اے گواہی دے رہے سن کہ تواڈے تو وڈا کائنات وچ سچا کوئی نہیں، تواڈے تو وڈا کائنات وچ امانت دار کوئی نہیں،
تھوڑے تو بڑا مہربان کوئی نہیں او لوگ آپ دی جان دے دشمن بن گئے انہاں نے آپ دی ذات تے ظلم کیتا بات لمبی ہے مختصر کرنا آمنہ دلال نے دین دی تبلیغ شروع کر دیتی جویں جویں دن گزرتا رہا گڑیاں گزردیاں رہیاں مسلمانہ دی تعداد دے اندر اضافہ ہوندا چلا گیا ایک دن ابو جال دی بیٹھک دے اندر سارے کافر اکٹھے ہوئے انہاں نے اکٹھے ہو کے ایک میٹنگ کیتی کہن لگے کہ اے جویں جویں دن پیندے نے مسلمانہ دی تعداد وچ اضافہ ہوندا جاندا ہے انج کریے کوئی سابقہ کتاباں دا تگڑا عالم بلا کے او دا مسلمانہ دے نبی دے نال محمد دے نال مناظرہ کروائیے او اینو انہاں نے ویکھے سکول دے وچ داخلہ نہیں لیا کسے کالج دی تعلیم حاصل نہیں کیتی کسے یونیورسٹی دا سفر نہیں کیتا او جان دے سن کہن لگے اے پڑھیا تے ہے کوئی نہیں جدو سابقہ کتاباں دا کوئی بڑا عالم آئے گا اس دا اس دے نال مناظرہ کراواں گے ایدی بحث و تبحیث کی او دلائل دے نال مسلماناں دے نبی نو معاذ اللہ ہرا دے گا جدو اے مناظرہ ہرن گے تے پھر انہاں نو اپنا دین چھڑ کے ساڈا دین مننا پوے گا انہاں نے جدو اے پلاننگ کیتی عتبہ شیبہ نو گھوڑے تے سوار کیتا حبیب یمنی نام دا ایک بندہ سی یمن دے اندر جڑا سابقہ کتاباں دا تگڑا عالم سی ساریاں کتاباں دا پڑھیا سارے علماں تے اس دا عبور ہے سی او دے کول پہنچے اون دا جا کے دروازہ کھڑکایا حبیب یمنی باہر آیا آ کے پوچھا بیلیو کیویں آئے ہو کہنے لگے ساڈے شہر دے اندر ساڈا ہی ایک بچہ ہے ساڈا ہی ایک رشتہ دار ہے ساڈا ہی ایک عزیز ہے انہیں کسے سکول یونیورسٹی دا علم حاصل نہیں کیتا او اعلان کرتا ہے کہ اللہ نے مینوں اپنا آخری اور سچا رسول بنا کے بھیجیا ہے اسی چاہنے آ معاذ اللہ او انہاں دی بے عزتی ہوئے گی لوگ انہاں دا دین چھڑ کے ساڈے باپ دادے والا جڑا دین ہے اس نوں من لین گے بیلیو حبیب یمنی نے ٹائم دتا او کافر واپس آئے آملا دے لال دا دروازہ کھٹکھٹایا اللہ دے نبی باہر تشریف لے آئے فرمایا بیلیو کن جائیو کہن لگے تھوڑے نال اسی اپنے کالم دا مناظرہ کروانا چاہنے ہاں فلاں فلاں ٹائم دے دیو اللہ دے نبی نے ٹائم دتا مقررہ وقت تے حبیب یمنی بھی آ گیا مکے دے سارے کافر بھی آ گئے سارے جبل ابی قبیس تے اکٹھے ہوئے ایک پہاڑی دا نام ہے صفا مروہ دی بیک سائڈ تے اج بھی عربی سرداراں دے اوتھے محل نے جڑے لوگاں نے عمرہ کیتا یا حج کیتی اس پہاڑی نو جان دے نے میں بھی زیارت کیتی ہے جبل ابی قبیس تے کھڑے ہو کے کافر آمنہ دلال دا انتظار فرما رہے نے تھوڑی دیر گزری اللہ دے نبی اپنے صحابہ دے نال اس جگہ تے تشریف لے آئے آمنہ دلال نے جدو اس حبیب یمنی دے نال آ کے خطاب فرمایا فرمایا میں اللہ دا سچا رسول ہاں حبیب یمنی کہن لگا کہ اے مسلمانہ دے نبی محمد میں نو انہاں کافراں نے دسیا ہے مکے دے سرداراں نے کہ تسی جادو کر کے لوگاں نو اپنا گرویدہ کر دیو اپنے در دا غلام کر دیو اپنی زلفاں دا اسیر کر دیو انہاں دے دل تے جادو کر کے انہاں نو اپنے غلاماں وچ شامل کر دیو میں دو سوال کراں گا اے دو سوال تہانوں دس کے تے بات ختم دو سوالاں دا جواب تسی دے دیو گے میں تھوڑا دین مان جاواں گا اگر دو سوالاں دا جواب تسی نہ دے سکے اپنا دین چھڑ کے میرا کلمہ تھوانوں پڑھنا پے گا میرے دین تے آنا پے گا جس دین دا میں پیروکار ہاں اس تے زندگی گزارنی پوے گی تھوڑے تے میرے کریم نبی نے ہاتھ چکے فرمایا بی بی یمنی پوچھ کی پوچھنا چاہنا ہے مینو تیریاں دوویں شرطاں قبول نے حبیب یمنی کہن لگا انہاں لوگاں نے مینو دسیا ہے تسی جادوگر ہو جادو کردے ہو اور کلیا اے ہے کہ جیڑا بندہ جادو کرے اس دا جادو زمین تے چلدا ہے آسمان تے نہیں چل سکدا اگر تسی اللہ دے سچے رسول ہو اج چودویں دا چان اپنی آب و تاب دے نال چمک رہا ہے اگر اللہ دے سچے رسول ہو اس چل دے دو ٹوٹے کر چھڈو میں تھانوں اللہ دا سچا رسول من جاواں گا سبحان اللہ آمنہ دلال نے اجے جواب ارشاد نہیں فرمایا میرا ایمان یہ آخدا ہے اللہ دے نبی نے فرمایا ہوگا کہ حبیب یمنی کوئی بڑا کم کہنا سی ایک کم تو او ہے جڑا سی پنگوڑے چ رہ کے بھی کردے رہے ہیں حضرت عباس فرماتے ہیں اللہ اکبر رسالت یا رسول اللہ
آمنا دلال دے چاچا حضرت عباس فرمان دے نے قرآن دے مفسر نے اور کائنات دے سب تو بڑے مفسر نے او آمنا دلال دی بارگاہ وچ حاضر ہوئے آکے عرض کیتی کہ اللہ دے نبی جدو تسی چھوٹے سو چھوٹی عمر دے وچ تسی پنگوڑے تشریف فرما ہوندے سو میں کئی دفعہ مشاہدہ کیتا تسی پنگوڑے دے وچ جڑے پاسے اپنی انگلی دا اشارہ کردے سو آسمانہ دا چل اسے پاسے رقص کردا ہویا جاندا سی حدیث پاک دے الفاظ نے اللہ دے نبی نے کوئی گل ارشاد نہیں فرمائی حبیب یمنی نے کیا چند دو ٹوٹے کرو میں من جاواں گا تسی اللہ دے سچے رسول ہو حدیث پاک دے الفاظ نے آمنہ دلال نے انج انگلی کیتی آسمان وال زبان وچ کچھ بولیا کوئی نہیں آسمان دے چند دے دو ٹوٹے ہو کے زمین تے آ گیا جبل ابی قبیس تے آیا آمنہ دلال نے فرمایا حبیب یمنی دو گلیں تو کیتیاں سن ایک سوال تیرا پورا ہو گیا ہن دوسرا سوال دس حبیب یمنی نے ہتھ بننے اکھاں وچ آنسو نے سر نیواں کر کے بولیا کہنے لگا آمنہ دلال میرے سوال مک گئے میری گل ختم ہو گئی میرے ہاتھ کھڑے ہو گئے میرا علم جواب دے گیا تسی مینوں کلمہ پڑھاؤ تے اپنے غلاماں وچ شامل کرو اگلی گل اور زیادہ مزے دیجیے توجہ دے نال سنیا جے فرمایا جنی دیر دوسرا سوال نہیں کرے گا گل ختم نہیں ہوئے گی حبیب یمنی کہنے لگا یا رسول اللہ میں من گیا میرے سوال ختم ہو گئے تسی مہربانی کرو کلمہ پڑھا کے مسلمان کرو تواڈے تے میرے قریب نبی نے فرمایا حبیب یمنی ہن تو دسنا ہے کہ گرو کیڑا سوال سوچ کے آیا سے یا میں مصطفیٰ دس دیواں گرو کیڑی گل سوچ کے آیا سے سبحان اللہ کہنے لگا اگر تسی دس دیو پر مصطفیٰ دی شان یہ ہے کہ ابو جہل ہاتھ دے وچ کنکریاں لے کے مصطفیٰ دی بارگاہ وچ آیا انج ہاتھ باندھے کہنے لگا مسلمانوں دے نبی اگر اللہ دے سچے رسول ہو دسو میرے ہاتھ وچ کی ہے میں تھوڑا اللہ دا سچا رسول من جاواں گا تھوڑے تے میرے کریم نبی دی شان ملاحظہ کرو اللہ دے نبی نے فرمایا ابو جہل میں دساں تیرے ہاتھ وچ کی ہے یا وہ شے دس دے وے جیڑی تیرے ہاتھ وچ موجود ہے ابو جہل کہنے لگا ہے سونے تے سہاگا ہو جائے گا اگر وہ شے دس دے وے آمنہ دلال نے اودے مٹھ والی اشارہ کیتا وہ کنکریاں نے بولنا شروع کر دتا فدا کا امی و ابی یا رسول اللہ مدینے والے ساڈی ساری کائنات تھوڑے نام تے قربان ہوئے درود و سلام پڑھنا شروع کر دیتا لیکن بدبخت سی پھر بھی نہیں منیا حبیب یمنی نو اللہ دے نبی نے فرمایا حبیب یمنی میں دس دیواں گرو کی سوچ کے آیا سے کہنے لگا آمنہ دلال تسی دس دیو سونے تے سواگا ہو جائے گا گل پکی ہو جائے گی فرمایا پھر سن جدو گرو تو چلیا سے اے سوچ کے آیا سے ایک گل اے پوچھا گا اگر سچا رسول ہوئے گا چل دے دو ٹوٹے کرے گا من جاواں گا دوسری گل اے سوچی سی جدو گرو چلیا سے تیرے گھر دے اندر ایک نوجوان بیٹی موجود تیری ہتھاں تو پکڑ نہیں سکتی پیراں تو ٹر نہیں سکتی زبان تو بول نہیں سکتی کناں تو سن نہیں سکتی اگر اللہ دا سچا رسول ہوئے گا میں کہاں گا اللہ کو دعا کرو میری بیٹی دیاں ساریاں تکلیفاں دور ہو جان اللہ دے نبی فرمایا حبیب تو مینوں دسیا کوئی نہیں تو اے سوچ کے آیا سے میں دسنا اپنے گھر جا کے ویکھ لے میری نبوت دے صدقے دے نال اللہ نے تیری دیدیاں ساریاں بیماریاں ہی دور کر چھڑیاں لے حبیب یمنی گھوڑے تے سوار ہویا کافر موجود نے گھوڑا دوڑاندا ہویا یمن وچ پہنچیا آ کے اپنا دروازہ کھٹکھٹایا وہ بیٹی جیڑی بولن دے قابل نہیں جیڑی سنن دے قابل نہیں جیڑی چلن دے قابل نہیں جیڑی ہتھ چلان دے قابل نہیں اس بیٹی نے دروازے تے آ کے پوچھا کون ہے دروازہ کھڑکان والا کہنے لگا میں حبیبا تیرا باپا پتری دروازہ کھول بیٹی نے دروازہ کھولیا بیٹی ٹھیک ٹھاک سامنے اپنے باپ دے موجود ہے تے حبیب یمنی کہنے لگا پتر تو تے بیمار سے اے صحت یابی کیویں ہوئی کہنے لگی ابا اے گل بعد وچ دسنیاں پہلے دوسری گل سن کہنے لگا کیڑی گل کہنے لگی چودھویں دا چن بڑی آب و تاب دے نال چمک رہا سی ساری کائنات نو روشن کر رہا سی ویڑے دے اندر میں چار پائی تے موجود سا میرے کول اپنے پڑوسیاں دی فلاں میری سہیلی بھی موجود سی اسی آسمان وال ویکھیا آسمان دے چن دے دو ٹوٹے ہوئے او زمین تے ڈگیا حبیب یمنی کہن لگا میری بیٹی تو چن نو ٹوٹ دیا ویکھیا اے میں چن توڑن والا ویکھیا رہا وجہ کی ہے
ٹھیک کہن جو ہیئے او بچی کہن لگی ایک مہربان آیا سی خوبصورت چہرہ حسین زلفاں سونی پہچانی میں نہیں جان دی او آن والا کون ہے جدو تشریف لے آئے میرا گھر خوشبوؤں دے نال معطر ہو گیا اج وی گھر دے اندر خوشبوؤں آ رہی نے انہوں نے میرے سر تے رحمت والا ہاتھ رکھیا انہوں دی رحمت والے ہاتھ دے برکت دے نال اللہ کریم نے میرے جسم دیاں ساریاں بیماریاں دور کر چھڑیاں حبیب یمنی نے بیٹی نو گھوڑے تے سوار کیتا دوڑ دا ہویا بارگاہ مصطفیٰ وچ حاضر ہویا آمنہ دلال نے پوچھیا حبیب یمنی دس کی بنیا کہن لگا یا رسول اللہ ایک معجزہ ویکھ کے گیا سا دوسرا جدو اپنے گھر وچ پہنچیا ادو ویکھیا ہے دو گلاں سوچیاں سن اللہ نے دوویں سچ ثابت کر چھڑیاں ہن مہربانی کرو کلمہ پڑھاؤ تے کلمہ پڑھا کے اپنے غلاماں وچ شامل کر لو اللہ دے نبی نے فرمایا حبیب یمنی تو سابقہ کتاباں دا عالم ہے سابقہ کتاباں پڑھیاں نے سارے علماں تے تینوں عبور ہے سارے نبیاں دے بارے جاننا ہے کائنات دی ہر ذات دے بارے جاننا ہے بس کائنات دے وچ کوئی ساڈے ورگا وی لبھے ائی کہن لگا کائنات ویکھیے مصطفیٰ جیڑی شان اللہ نے تھانوں عطا فرمائی ہے کائنات وچ کسے نوں نہیں عطا فرمائی پھر کیا نہ پڑھیے کہ مدینے والے بچے روزہ تیرا مدینے والے ملا کے پڑھ لو تقریر ختم تے محفل بھی ختم سارے سنا خانے مصطفیٰ بن جاؤ مدینے والے بسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والے بسے روزہ شیر دا میں ایک مصرع پڑھا ہے دوسرا علی میں پڑھنا ہے میرا ارادہ چور عمران ہے مکامن دا پر تھوڑا ارادہ کو نہیں شیر سارے رلتے پڑھ لو ہو سکتا ہے کسی عاشق دی صدا آمنہ دلال نے فرمایا جتھے 40 بندے دے اکٹھ ہوئے اوتھے ایک کوئی اللہ دا ولی ہوندا ہے میں تے اپنے آپ نو گناہگار سمجھنا باقی شاید تسی سارے ہی مہربان ہو سو بہرحال کوئی ایک تے اللہ دا ولی ہے او دی ولی دی زبان وچ ہو سکتا ہے کوئی لفظ نکلے تے تھوڑا تے میرا ساڈا سارے دا بیڑا پار ہو جائے آواز ملا کے پڑھ لو مدینے والے وسے روزہ تیرا تیرے جیا کوئی جہان دے مدینے والے بسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان دے مدینے والے بسے روزہ خدا دے جانیا محمد مصطفیٰ لئی تیرے جیا کوئی جہان دے خدا دے جانیا اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک محبوب اسی تھوڑی خاطر تھوڑے ذکر نو بلند کیتا ہر آن والی گھڑی تھوڑے واسطے پہلے نالو بہتر بنایا اور دوستو میلاد شریف دی محفل ہے اللہ تھوڑی تے میری حاضری نو قبول فرمائے زندگی دے وچ ایک گل یاد رکھیا جے تسی تے اسی سنیاں تے اسی صرف میلاد والے ہاں میلاد سال بعد کرا چھڈا تے پورا سال پھر اسی چھٹے ڈکے ہیں نماز ضروری زکات ضروری روزہ ضروری اگر اللہ نے دتا ہے تے حج بھی ضروری جن بھی اللہ دے احکامات نے میلاد دے نال نال انہاں تے وی چلن دی کوشش کیتا کرو اللہ تھوڑی تے میری حاضری نو شرف قبولیت دے نال نوازے مقبول کہہ رہا سی کہ سلام دے دو شعر پڑھ لو تسی سارے کھڑے ہو کے سرکار دی بارگاہ وچ سلام پیش کرو اس تو بعد اپا انشاءاللہ محفل دے آسیو آسیو تھام
مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بزم ایک میرا ہی رحمت پیدا نہیں ایک میرا ہی رحمت پیدا نہیں شاہ کی ساری امت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بزم السلام اللہ پیارے رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا وبارك وسلم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسيا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لمصاب السعير وللذين كفروا بربي مصاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها لم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في دلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم ما بجهروا به إنه عليم بذنبهم الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا للطير فوقهم صافة ويقبض
ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير ومن هذا الذي وجند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور ومن هذا الذي يرزقكم من أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى من يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ما أَوْكُمْ غَوْرًا فَمَنْ يَأْتِيكُمْ بِمَا إِمَّيْنَ اللَّهُ رَبُّنَا وَرَبُّ الْعَالَمِينَ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس القناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك
وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحياتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد جو کچھ کلام بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وصحاب سيدنا ومولانا محمد وازواج سيدنا ومولانا محمد واولاد سيدنا ومولانا محمد مبارك وسلم وصلی علیہ اے میرے مولا تلاوت قران پاک نعت خانی درس و بیان جو کچھ انتظام ہویا جمیع ثواب کریم آقا دی پاک بارگاہ دے اندر پیش کیتا قبول فرما اے میرے مولا نبی کریم علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال آدم علیہ السلام تو لے کے عیسی علیہ السلام تک تمام انبیاء کرام علیہم السلام دی روحاں پیش کیتا قبول فرما اے میرے مولا نبی کریم علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال آدم علیہ السلام تو لے کے اج تک جن مسلمین مسلمات مومنین مومنات اس دنیا تو جا چکے نے مولا تمام دروہن پیش کیتا قبول فرما اے میرے مولا نبی کریم علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال خصوص بالخصوص حاضرین محفل دے جتنے عزیز و اقارب دوست احباب رشتہ دار والدین حق داران اس دنیا تو جا چکے نے مولا تمام دروہن پیش کیتا قبول فرما اے میرے مولا نبی کریم علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال خصوص بالخصوص چاچا جی محمد حنیف صاحب دے والدین دوست احباب رشتہ دار حق داران جو بھی اس دنیا تو جا چکے نے مولا تمام دی روحاں پیش کیتا قبول فرما اے میرے مولا جان والے دیاں قبراں نو جنت دے باغاں وچ باغ بنا ضبطی قبر تنگی قبر تاریکی قبر تو پناہ عطا فرما اے میرے مولا اس گھر دے اندر اپنیاں کروڑاں رحمتاں دا نزول فرما چاچا جی محمد حنیف دے بیٹیاں نو آپس دے اندر اتفاق پیار دی دولت نصیب فرما رزق حلال وسیع عطا فرما اے میرے مولا جتنے لوگ حاضر نے انہاں ساریاں دی حاضری نو اپنی پاک بارگاہ وچ قبول فرما اے میرے مولا جو رزق دی تنگی دی وجہ تو پریشان نے رزق حلال وسیع عطا فرما اے میرے مولا جو بے اولاد نے اپنے حبیب دے میلاد دے صدقے انہاں نو نیک اولاد عطا فرما اے میرے مولا جو صاحب اولاد نے انہاں دی اولاداں نو والدین دا فرما بردار بنا اے میرے مولا ساڈیاں دعاواں نو اپنی پاک بارگاہ وچ صرف قبولیت عطا فرما الہی بحق بنی فاطمہ کے برکول ایمہ کنی خاتمہ اگر دعوت مرد کنی ور قبول منو دستو دامان آل رسول رب شرح لی صدری ویسر لی امری وحل العقدت من لسانی یفقہ قولی رب یسر ولا توسر وتمم بالخیر وبک نستعین یا رب العالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وصل اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ